آمینہ دا لال آیا سینہ ٹھہریا سارے کو سبحان ایک کمپنی دے نوے شہر میں ماڈل 2022 گھر کا سبحان اللہ آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا حلیم جد دیکھیاں دیکھ دی رہی بے تکیاں جا سونے نوٹ چھڑ کے دی گئی حلیم جد دیکھیاں دیکھ دی رہی بے تکیاں جا سونے نوٹ چھڑ کے دی گئی کوئی ساتھ یاد کر دی جاگیر بنیا ساتھ یاد کر دی جاگیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی پیڑ وچ چلدا نواب سونا پھلا وچ پھل جو گلاب سونا پیڑ وچ چلدا نواب سونا پھلا وچ پھل جو گلاب سونا کوئی ساتھ یاد گھر وچ چن چڑھیا چن بھی چندا ہے کلمہ پڑھیا ساتھ یاد گھر وچ چن چڑھیا چن بھی چندا ہے کلمہ پڑھیا آمینہ دا لال آیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی چند بل انگلی اٹھا سونا ماشاءاللہ 500 روپیہ رکھ دی دعا کرو اللہ اس میرے بھائی کو لے جائے بہت کچھ نہیں کر سکتے آپ یہ تو کہہ دو اللہ مدینے لے جائے چند بل انگلی اٹھا سونا میں ٹوٹ کر جگ نو دکھا سونا چند بل انگلی اٹھا سونا میں ٹوٹ کر جگ نو دکھا سونا کوئی سارے رسول دا امیر بنیا سارے رسول دا امیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی حسن و جمال دی مثال کوئی نہ وے آمینہ دلال جے علال کوئی نہ حسن و جمال دی مثال کوئی نہ جی آمینہ دلال جے علال کوئی نہ عثمانی بھی دیوانہ غیر بنیا عثمانی بھی دیوانہ غیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا